جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے آتین اہل القبائر من امتی حامی ساڈے آمنہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے ہر کوئی وارث سانو نام تیرے دا جھولی اولو خالی حامی ساڈے آمنہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے سدا پڑھ دے درود آپ تے سبحان اللہ اللہ کرے سانو کثرت درود دی عادت نصیب ہو جائے درود پاک پڑھنا بھی مقدر والے دا کام ہے آقا لجپال نے فرمایا ان اول الناس بھی یوم القیامت اکثرهم علی الصلاۃ یعنی حشر والے دیہاڑے خوش نصیب میں مصطفیٰ دے سب سے زیادہ قریب اور نیڑے ہوئے گا ان دی زبان تے زیادہ درود و سلام دے نغمے جاری رہے یہ ان دا ترجمہ عاشق نے کیتا ہے کہ جڑے سزا پڑھے حشر چ مصطفیٰ دے نال ہونگے حشر چ مصطفیٰ دے نال ہونگے حشر چ مصطفیٰ دے نال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جنتاں نو جاوے گی سواری آپ دی اور بڑا خوبصورت نقشہ ہے جنتاں نو جاوے گی سواری آپ دی اگی اگی حضرت بلال ہونگے اگی اگی حضرت بلال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے بھری دنیا میں کوئی بھی نہیں ہوتا ارے جن کا بھری دنیا میں کوئی بھی نہیں والی ان کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں حامی ساڈے آمنہ دے لال ہونگے بولو حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے
साडे आमिना दे लाल होणगे उसे पासे रहमत रसूल होएगी उसे पासे रहमत रसूल होएगी जेड़े पासे फातिमा दे लाल होणगे जेड़े पासे फातिमा दे लाल होणगे जेड़े पासे फातिमा दे लाल होणगे हामी साडे आमिना दे लाल होणगे जदों दिल हशर दे सवाल होणगे हामी साडे आमिना दे लाल होणगे बोलो हामी साडे आमिना दे लाल होणगे जन्नत च मुस्तफा दे लाल होणगे जेड़े पासे फातिमा